مدینہ کرن دائی اور زیارت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دے روزے دی زیارت کرن دا شوق دل وچ آیا۔ ہر مومن مسلمان دا دل دے وچ خواہش ہے کہ مولا تمام فرائض دی ادائیگی دے بعد ہن مہربانی فرما ساکو سارے کو مدینے آمن دی توفیق عطا فرما۔ اسا حج بیت اللہ بھی کروں، عمرے دی سعادت بھی حاصل کروں، اور تیرے در دے بھی ہوں، تیرے محبوب دے در دے بھی ساکو توفیق عطا فرما بنجن دی۔ ہر مومن مسلمان دے دل دے اندر خواہش ہوندی ہے۔ ایویں شاہ عبداللطیف بھٹائی رحمت اللہ تعالی رہے کوئی بڑا شوق، بڑی چاہ چڑی، آکھن لگے علاقے والے ہو، مسجد والے ہو، میرے دل دی خواہش ہے کہ میں مدینے ونجاں، میں کعبۃ اللہ دی زیارت کراواں، میں محبوب دے در تے ونجاں۔ اس چاہت گھن کے آکھن لگے میں تیاری کریں دا پیاں، میں پیدل دے لوگ کچھ ویندے پین، میں انہاں دے نال ویساں۔ آپ تیاری کی تھی، بل کچھ جہاڑے کہیں کم دے اندر مصروف تھی گئے، کہیں سید زادی دے خدمت کچھ پیسے انہوں نے پیش کر دیتے اور نہ من سکے، کچھ جہاڑے لیٹ تھی گئے، جڑا قافلہ ویندا پیا قافلہ روانہ تھی گیا، کلے رہ گئے، لیکن راتی دے سجدیاں دے اندر روندے ہن، نیہاں زارو قطار، دل بھی روندا ہا، اکھی بھی رم جم وسدیاں ہن۔ محبوب دے مدینے دی زیارت دی چاہت اتنی ہے، محبت اتنی ہے۔ آج تا محبتاں فوت ہو گئی ہیں۔ پہلے والے لوگ مدینے دے روزے دی زیارت چکر ہے نا، دل کو قرار آوے دا۔ آدم کاش وہ پہلے وہ چھوٹے چھوٹے کیمرے گھنانے دور بھی نالے، ہناں دے وچ تمام زیارتاں ہونیاں ہن، وہ ایویں ٹک ٹک کر کے وہ زیارتاں کرے دے ہن، واپس آ کے اوہ مدینے والے لذتاں، مکے والیاں لذتاں، وہ حجر اسود تے چمبڑ والیاں لذتاں، وہ دوبارہ آتے زیارتاں کر کے راتی دبائے دے رب کو یاد کریں دے ہن۔ آج وہ زیارتاں ختم ہو گئیاں، آج وہ محبتاں ختم ہو گئیاں۔ جدن دا انٹرنیٹ دا دور آیا، جدن دا موبائل دا دور آیا، ہن وہ زیارتاں تھی ونجن تا سا انگل نال اتے بھوا چھڑے نہیں ہیں۔ غلط کاری کو ریکھن دا سارے کو ٹائم ہے، اگر زیارت مدینہ آ ونجے تو وہ اسا انگل نال اتے بھوا چھڑے نہیں ہیں۔ وہ مسلمانہ تیری محبت کدے چلی گئی ہے۔ پہلے والے لوگ اگر ٹی وی بھی اگر دے دی ہن، ٹی وی دے اندر مدینہ المنورہ دے او زیارتاں دیکھن دی کوشش کریں ہن، کاش کے کتھائی روزہ نظر آونے آ۔ حضرت شاہ عبداللطیف بھٹائی رحمت اللہ تعالی علیہ تمام احباب کو دسایا کہ میرے نال ونجن والے لوگ چلے گئے، ہن میں تنہا ونجنا چاہنا ہاں۔ آپ ٹور پہ مدینے دا سفر، مکے دا سفر، مبارک سفر ہے۔ اے سفر سردار سفر ہے، تمام سفرہ دا سردار سفر ہے۔ باقی دنیا دے سفر انسان کو تھکا دینے، انسان دے جسم کو تروڑ دینے، اے سفر او سفر ہے مدینے دا سفر، مکے دا سفر، جیڑا مزید انسان کو لذت عطا فرمے دے، روح کو طاقت عطا فرمے دے، روح کو برکت عطا فرمے دے۔ دل دے اندر امنگ ہوندی ہے کہ ایسا جلد تو جلد مدینے دیا وہ صبح دیکھ سو، مدینے دے اور نظارے دیکھ سو۔ روزہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی حاضری تھی سی، جتے 70,000 فرشتہ سویرے آندے، 70,000 فرشتہ شام کو آندے، والوں فرشتے کو آمن دی توفیق نہیں تھی دی، والوں کو اجازت نہیں ملتی۔ توفیق تا رب دیونا چاہتے، لیکن وہ کوئی اجازت ہوں دی واری نہیں آندی۔ اے انسان، اللہ تے کو کتنا اشرف بنائے، تو بار بار کوشش کرے، بار بار بن سکتے ہیں، بار بار بن سکتے ہیں۔ کئی صحابہ ایسے بھی ہیں
جنہاں نے 40 حج کیتے، جنہاں نے 70 حج کیتے، ایسے لوگ بھی گئے نہیں دنیا دے اتوں۔ اج ساکو تاکو حج دی محبت دا پتہ نہیں رہ گیا، اتو ویندن توان کے سیلفیاں اور وہ ادب آداب ختم تھی گیا۔ جڑے لوگ حج تے ونجن او خالص اللہ دی ذات واسطے ونجن، او محبت گھن کے ونجن اور اپنے گناہ دی معافی طلب کرن واسطے ونجن۔ یہ میں شاہ عبداللطیف بھٹائی نے محبت کی تھی۔ آپ سفر مدینہ دے ٹر پہ، سفر مکہ، اے سفر وہ سفر ہے جڑا تمام سفروں دا سردار سفر ہے۔ آپ ٹرن کچھ جہاڑے دا سفر کیتے نے، پیدل دا سفر ہن، اور برکت بھی پیدل کو بڑی ہے۔ ہر قدم دے اتے ہزاراں نیکیاں اور ہزاراں گناہ معاف تھی ویندے ہن، ہزاراں نیکیاں ملدیاں ہن۔ قدم قدم دے اتے وہ لوگ عبادتاں کرے دے ہن۔ شاہ عبداللطیف بھٹائی رحمت اللہ تعالی علیہ این سفر کو روانہ رکھے دے ہوئے کچھ جہاڑے دا سفر کر چکے ہیں۔ گرمی شدید ہوندی پئی ہے، توجہ ہے تو نہیں؟ گرمی شدید ہوندی پئی ہے، جی میں ہن موسم گرمی ہے۔ آپ نے کوئی سامان اپنا چاہتا ہویا پیدل ویندے پین، رستے دے اندر دے دیں کچھ جانور، کچھ منجھی پیاسیاں ہیں، اور پیاس کے نو ہانپ دیاں کھڑیاں، زبانہ بہر کڑی کھڑیاں۔ اتنی پیاس دی شدت ہے، اس شدت پیاس دے اندر اتنی زیادہ گھبراہٹ ہے انہاں جانوراں دے اتے، کیونکہ آپ سفر کر کے آندے پین، جڑا سفر کریں دا بتاؤں دے کو پتہ ہوں دے پانی کتے کھڑا آئی۔ آپ دیکھ دے آندے پین کہ فلاں جگہ دے تالاب پانی دا بھرا ہویا ہا، کیوں نہ اللہ والے نیک بھی بڑے ہونے، رحم دل بھی بڑے ہونے، اور صرف انسانہ تے رحم نہیں کریں دے، وہ اللہ دی تمام مخلوق تے رحم کرنا جاننے، اور جانوراں تے بھی رحم کرنا جاننے۔ شاہ عبداللطیف بھٹائی رحمت اللہ تعالی علیہ نے انہاں منجھیاں کو اتھو گرو حقلا، انہاں کو ہانک کے گھن گئے، جہرے ویلے وہ پانی دے قریب منجھیاں پہنچیاں، منجھیاں بے قرار تھی کہ پانی کو دیکھتے، منجھیاں بھاجتے وہ پانی دے وچ وڑ گئے۔ آپ مصلی بچھاتے عبادت کو لگ گئے کہ پانی پی کے انسان والی نہ کو وانتے اتھائیں کھڑا جیسا، اتھے مالک تا کوئی میں کو نظرہ نہیں ہو سکتے، کوئی نہ دا مالک ہوئے جیڑا انہاں کو گلیندہ رہ وجے، میں تاکہ انہاں کو واپس اتھائیں پچھا جیسا۔ آپ عبادت مشغول تھی گئے، نماز پڑھتے جیرے ویلے نماز تو فارغ تھا، سلام پھرونے، سلام پھیرتے جی میں منجیاں در نگاہ گئی، اوہ منجیاں جڑیاں شدت پیاس دے اندر مبتلا ہن، جنہاں دی زبان گٹ جتنی بہر آ چکی ہے، اور تڑپ دیا کھڑیاں پانی دی پیاس دے اندر۔ اوہ منجیاں پانی پیمن دے بعد وہ پانی پیشاب کھڑیاں کرینیاں ہن، اوہ منجیاں وہ پانی دے وچ پیشاب کھڑیاں کرینیاں ہن۔ جیرے ویلے آپ نے عالم ڈٹھا، آپ رومن لگ گئے زارو قطار، آپ نہ منجی کو حقل کے اتھائی مان کے چھوڑ آئے، جتو کرو انہوں کو ہانک آئے ہن، جتو حقل آئے ہن، اتھائی واپس بندے چھوڑونے، ہن سفر اکھاں دی بجائے پیچھا شروع کر رہے تو روندے بھی رہے، روندے زارو قطار روندے رہے۔ مدینے دا سفر نہ کتونے بلکہ واپس دا سفر شروع کر رہے تو نے، چاند جہاڑے سفر کر چکے ہیں۔ محبت مدینہ دے وچ ونجن والے شاہ عبداللطیف بھٹائی دیئے محبت دا انداز دیکھو کہ سفر مدینہ اختیار کریں دے ہوئے، وہ سفر کو چھوڑ دے، رون دے ہی آنن تے پچھا آن دے پہن، سامان ہوئے چاہی وطن، کچھ جہاڑے گزرے واپس والا ہے، لوگ پچھن لگے
فجر دی نماز دے اندر شاہ عبد اللطیف بھٹائی وہ سید زادے وہ آل رسول تو ایت بہت روندہ ہمیں تو آدھا میں کو رب تعالیٰ سٹے میں مکے بنیا میں مدینے بنیا تو سا سفر ہی اختیار کیتا تو سا زاد راہ بھی چاہتا اتنا وزن بھی چاہتا کوئی جہاڑے تو سا لا آئے وے اتنی جلدی کی میں تو سا حاج بھی کر آئے وے گمرائی کر آئے وے ہیں صحیح ہیں ایک ہی میں تھی گیا کچھ لوگ محبت دے اندر پوچھن لگے کچھ تنقید پوچھن لگے اتنی جلدی حج بھی عمرہ بھی تھی گئے اتنا تھی جو بل آئے وے فجر دی نماز جو ملاقات ہے نمازیاں پوچھن کیتا سے تساں حج عمرہ کر آئے وے زیارت کر آئے وے مکہ شریف مدینہ شریف دی کوئی دساؤ ہا آپ زارو قطار رومن لگے زارو قطار رومن لگے لوگ پوچھن لگے سے کیوں رو دے وے کیا رستے دے اندر کوئی توڑے نال مسئلہ درپیش آ گئے کیا بندے تو کو لوٹ گیتے کیا مسئلہ درپیش آئے آکھن لگے اے داستان محبت ہے اے داستان عشق ہے جیڑا عشق جیڑی محبت میں کو مدینے کیتی ویندی ہے ہوں محبت نے میں کو روک دیتے کہ تو مدینے نہ ون شاہ عبد اللطیف بھٹائی تو مدینے نہ ون تو مکے نہ ون خدا نہ خواستہ اے جڑی محبت تو دل وچ رکھی کھڑے اے محبت تیرے دل وچ وہندی رہے اے لذت اے محبت تیرے دل وچ چلی نہ ونجے جڑی چاشنی جڑی لذت دیکھو ایتھے شاہ عبد اللطیف بھٹائی بنائی کھڑی ہے تو عاشق سری نے اے عشق تیرے دل وچ چلا نہ ونجے لوگاں پوچھنا کیتا سیاں ایسی کیا گال تھی گئی ہے تو سا پیچھا وال آئے وے اے محبت ہی تہائی جڑی تو کو کھتی ویندی ہے مدینے آپ زارو قطار رومن لگے اور آکھن لگے میاں رستے دے اندر کچھ منجیاں ٹکر پئیاں ہن بس او بڑیاں پیاسیاں ہن جی میں کو مدینے دی پیاس آئی جی میں کو مکے ونجن دی پیاس آئی میں کو عشق ہے سرکار دے مدینے نال سرکار دے مکے دے سفر دے نال میں کو جی میں عشق ہے ای میں پیاس جڑی ہے وہ پیاس منجی کو میں ڈٹھی وہ پیاس بجھاون دے بعد ہوں پانی دے وچ انہاں پیشاب کر لیتا میں کو پتہ لگ گیا اے بے ادب تھی گئی ہیں پیاس بجھ گئی ہے کاش اے پیاس میری برقرار رہے میں مدینے نہیں ویندا میں مدینے نہیں ویندا متا میرے کنو کوئی بے ادبی تھی ونجے ات ونجے کوئی گستاخی تھی ونجے او تا او راہ ہے جتے کہ سر رکھن دی جا ہے قدم دی تا جا ہی نہیں جتے عاشق سر تے باہر چل دے جتے قدم رکھن دی جا نہیں جتے 70,000 فرشتہ سویرے آوے 70,000 شام کو آوے جیڑی سرزمین تے میرے پاک محبوب تے قدم مبارک لگے ہومن جیڑی سرزمین دے ہوتے میرے پاک محبوب ٹرے ہومن اون سرزمین دے ہوتے شاہ عبد اللطیف بھٹائی تو کیویں قدم رکھ سے تو کیویں وانتے آپ دی حاجت رفع حاجت تو کیویں کرے سے متا تیرے کنو کوئی گستاخی تھی ونجے بس میں سوچ کے میں مدینے نہیں گیا میں واپس وال آیا ہوں مدینے والے لجپال دی محبت جندے دل وچ ہوئے بل مدینے والے نہیں جان دے سرکار نہیں جان دے کہ میرے نال کون کتنی محبت کریں دے سرکار جان دے ہیں او جانی جان ہیں پتہ سارا سردار نو کیتیاں دا